صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ ہتھ اٹھا کے بولو سبحان اللہ، سبحان اللہ۔ رباعی توں آغاز کرنا۔ کیا شان حسین دا پچھنا اے، بس تہاڈی ڈیوٹی ہے کہ تساں بلند آواز نال بولدے رہنا سبحان اللہ، سبحان اللہ۔ تے جے اج دی محفل وچ وی نہیں نا بولنا، اج دی رات وی سبحان اللہ نہیں بولنا، تے فیر پتہ نہیں کدوں بولنا ہے، کدوں بولنا ہے۔ ماشاءاللہ، الخاشعین ساؤنڈ سسٹم، اللہ اضافہ فرمائے۔ اک اک لفظ جیہڑا ہے بڑا قیمتی ہے، بڑی توجہ نال سماعت کرنا ہے۔ کیا شان حسین دا پچھنا اے، جیہڑا دین لئی خون نچوڑدا اے۔ کیا شان حسین دا پچھنا اے، جیہڑا دین لئی خون نچوڑدا اے۔ پت علی دا ویکھ تاں سہی کربل پیا کفر دے جندرے توڑدا اے۔ اچا کر کے بولو سبحان اللہ۔ تھوڑا والیوم ہور اچا کرو، بولو سبحان اللہ، بولو سبحان اللہ، بولو سبحان اللہ، بولو سبحان اللہ۔ پت علی دا، علی دا ویکھ تاں سہی کربل پیا کفر دے جندرے توڑدا اے۔ چوسے پاک زبان، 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 زبان محمد دی، حاکم کدوں کوئی ایس دے جوڑدا اے۔ جنے، جنے جوڑیا شمس حسین اونوں پیا زلف توں پھڑ کے موڑدا۔ تسی سمجھے نہیں، تسی سمجھے نہیں۔ اچی بولو سبحان اللہ۔ جنے موڑیا، جنے موڑیا شمس حسین اونوں، پیا زلف توں پھڑ کے موڑ۔ اے شاہ جی موجود ہے۔ اک عید دے موقع تے نا سارے بچے سواریاں تے جا رہے نیں۔ تے حسنین کریمین کول سواری کوئی نہیں۔ تے عرض کیتی، نانا جان، ہر بندے، ہر بچے کول سواری ہے تے ساڈے کول کوئی نہیں۔ فرمایا، تسی میرے کندھیاں تے بہہ جاؤ، تسی میرے کندھیاں تے بہہ جاؤ، میں تہاڈی سواری ہاں۔ تے انہاں نے کہیا جی کہ ساریاں سواریاں دیاں لگاماں نیں تے ساڈی سواری دی؟ میرے آقا امام حسن نوں فرمایا، توں سجیوں پھڑ لے زلفاں۔ امام حسین نوں فرمایا، توں کھبیوں پھڑ لے۔ تے جدھر جدھر تسی زلفاں پھوڑ کے اس طرح کرو گے تے میں ادھر مڑ جاواں گا، ادھر کرو گے تے ادھر مڑ جاواں گا۔ یار، اک گل دسو، جیہڑا نبی سورج نوں اشارہ کرے تے سورج مڑ آوندا ہے، او چن نوں اشارہ کرے تے چن دو ٹوٹے ہوندا ہے، تے تے تسی شان دا اندازہ آپے گھر جا کے سون لگیاں لگا لینا کہ جیہدے آکھے چن وی لگے تے سورج وی لگے، چن سورج جیہدے آکھے لگے تے او حسنین جدھر مروڑن۔ اگر نبی ادھر مڑ جاندا ہے تے پھر ساڈی سبحان اللہ تاں اچی ہونی چاہیدی ہے نا، ہونی چاہیدی ہے نا، ہونی چاہیدی ہے نا۔ پہلی رباعی۔ اور سیانے کہندے نیں کہ کسے دے گھر جائیے تے اک واری دستک دئیے، بوہا کھل جائے تے ٹھیک، پھر دوبارہ دے لئی دی ہے۔ جے نہ کھلے تے تیسری دفعہ۔ میں پہلی دستک دتی ہے تے کوشش کرنا دوسری دستک دین لگا۔ جے کھل گیا تے ٹھیک ہے، نہیں تے مسجد تے کھلے۔ تھوڑا جیہا ذہن بناؤ سنن دا، اچی بولو سبحان اللہ۔ بولو سبحان اللہ۔ ہاں، ہاں۔ اے حسین رسول توں وکھ نہ کر، اے حسین رسول توں وکھ نہ کر، اے حسین رسول توں وکھ نہ کر، اے حسین سکون رسول، اے حسین رسول توں وکھ نہ کر، اے حسین سکون رسول دا اے۔ پہرے دار اے اوس کون دا اے، جگ تے جو قانون رسول دا اے، جگ تے جو قانون رسول دا اے۔ حاکم عرش توں لے کے فرش تائیں، ہر کوئی ممنون رسول دا اے۔ باغی اوس نوں کہندے شرم تے کر، جیہدے جسم چ خون رسول دا۔ باغی اوس نوں کہندے شرم تے کر، جیہدے جسم چ خون رسول دا اے، جیہدے جسم چ خون رسول دا اے، رسول دا اے۔ شاہ جی دی زیارت کرنی ہے تے میرا شعر سننا ہے۔ ہاں، کیا حسن حسین دا پچھنا اے؟ حسن اور حسین۔ کیا حسن حسین دا پچھنا اے؟ کیا حسن حسین دا پچھنا اے؟ ہر انگ حسین حسین دا اے۔ کیا حسن حسین دا پچھنا اے؟ ہر انگ حسین حسین دا اے۔ ہر سید اس کائنات اندر در اصل امین حسین۔ حاکم حق نوں کیوں نہ حق منیے، ساڈے وچ یقین حسین دا اے۔ چھڈ کے باطل حسین نوں دین دسیں، او تینوں پتہ نہیں دین حسین دا۔ تینوں پتہ نہیں دین حسین دا اے، تینوں پتہ نہیں دین حسین دا۔ ہاں۔ پنجابی کلام توں آغاز کرنا اے، بڑی توجہ کریو۔ ہاں۔ اوئے او نین، اوئے او روون نین مقدراں دے، او روون نین مقدراں دے، جیہڑے نین حسین لئی روئے نہیں، او روون نین مقدراں دے، جیہڑے نین حسین لئی روئے نہیں، بے نور انہاں دے مکھ ہونے، جنہاں نال ہنجو دے دھوئے نہیں۔ نین قدراں تے۔ اور اوہ شام دا قید خانہ، بی بی سکینہ دا معصومانہ انداز۔ بڑی توجہ کرنی ہے۔ ہاں، پچھ پاک حسین دی جائی توں، او پچھ پاک حسین دی جائی توں، جیہڑی وچھڑی اکبر بھائی توں۔ پچھ پاک حسین دی جائی توں، جیہڑی وچھڑی اکبر بھائی توں، جیہدے نین حسین نوں ویکھن لئی، زندان دے وچ وی سوئے نیں نین مقدراں تے۔ اس کلام دا آخری شعر، کلام بہت لمبا ہے۔ اج میں جتنا وی کلام پڑھنا ہے، ایہہ سمجھو کہ مرکزی شعر ہے تے سب توں وڈا شعر ہے۔ اچی بولو سبحان اللہ۔ اوہ شعر کیہڑا ہے؟ تھوڑی دیر توجہ۔ اس شعر تے میں ہتھ جوڑنا، ہر بندہ توجہ نال۔ اجڑی حسین سامنے، بستی حسین دی کتنی ہے ویکھ صابر، ہستی حسین دی۔ ہن توجہ میرے ول رکھو، انتظامیہ اپنے کم کر لین گے۔ میں جیہڑا تہانوں گل دس رہیا ساں کہ ہر بندہ اپنے مکان تے اپنا ناں لکھدا ہے، توجہ کرنی ہے۔ ہاں، جس دا مکان اس دا ہوندا بوہے تے ناں، جس دا مکان اس دا ہوندا بوہے تے ناں، اسلام دے بوہے تے تختی حسین دی۔ حسینی بندہ دوویں ہتھ اٹھا کے بولے سبحان اللہ، سبحان اللہ۔ اسلام دے بوہے تے تختی حسین دی۔ ایسا نشہ ہے چڑھیا نانے تے دین دا، ایسا نشہ ہے چڑھیا نانے تے دین دا، لتھی سر کٹا کے وی مستی حسین دی، لتھی سر کٹا کے وی مستی حسین دی۔ کوفے توں لے کے شام تک آیا نہیں فرش تے، کوفے توں لے کے شام تک آیا نہیں فرش تے، منظور نہیں سی رب نوں پستی حسین، پستی حسین دی۔ ہاں۔ کلام میرے دامن وچ، دو دو اشعار۔ اک واری بلند آواز نال کہہ دیو، سبحان اللہ۔ اک میسج ہے، اک میسج ہے، توجہ اس بات پہ کرنا اور سوچنا کبھی۔ ہاں، نیزے پہ ہے کس کا یہ سر، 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 نیزے پہ ہے کس کا یہ سر، فرصت ملے تو سوچنا، نیزے پہ ہے کس کا یہ سر، فرصت ملے تو سوچنا، کس ذات کا ہے یہ پسر، کس ذات کا ہے یہ پسر، فرصت ملے تو سوچنا، کس ذات کا۔ میرا خیال ہے گل تہاڈے اپروں لنگھ رہی ہے۔ نیزے پہ ہے کس کا یہ سر، فرصت ملے تو سوچنا، کس ذات کا ہے یہ پسر، فرصت ملے تو سوچنا، سوچنا۔ بڑی توجہ، بڑی توجہ۔ جس کا ہے خود، ہے خود نانا نبی، نبی، مولا حسن جس کا اخی، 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 جس کا ہے خود نانا نبی، نبی، مولا حسن جس کا اخی، کون اس کے ہیں مادر پدر، کون اس کے ہیں مادر پدر، فرصت تو سوچنا، کون اس کے ہیں مادر پدر، فرصت تو سوچنا، کون اس کے ہیں۔ دین کے لیے کیا نہ کیا، کیا اکبر دیا، اصغر دیا، دیا۔ اچی بولو سبحان اللہ، بولو سبحان اللہ۔ دین کے لیے کیا نہ کیا، کیا اکبر دیا، اصغر دیا، کس نے کیا، کس نے کیا، کس نے کیا قربان گھر، فرصت تو سوچنا۔ اس کلام کا آخری شعر۔ کوفی بھی تھے، شامی بھی تھے، کوفی بھی تھے، شامی بھی تھے، وہاں کلمہ گو تمامی بھی تھے۔ کوفی بھی تھے، شامی بھی تھے، وہاں کلمہ گو تمامی بھی تھے۔ کوفی بھی تھے، شامی بھی تھے، وہاں کلمہ گو تمامی بھی تھے۔ کس کس نے کی حاکم قدر، قدر، کس کس نے کی حاکم قدر، فرصت تو سوچنا کس کس نے کی۔ قدر فرصت ملے تو سوچنا کس کس نے کی۔ حاکم قدر فرصت ملے تو سوچنا کس کس نے کی۔ حاکم قدر فرصت ملے تو سوچنا کس ذات کا۔ اور آخر وچ دو اشعار دی حاضری میں کھڑا، پچھلے سال اتھے میں کلام پڑھیا سی، میں ذہن چ آ گیا، میں دو اشعار پڑھ دینا۔ ہاں، کہندے نے نبی سارے۔ ہتھ بلند کر کے بولو سبحان اللہ، بولو سبحان اللہ، بولو سبحان اللہ۔ کہندے نے نبی سارے، کہندے نے ولی سارے، سارے، سارے۔ جدوں میں دسنا ہے کہندے کی، جے خود بخود ہتھ اٹھ جائے تے کھچ کے واپس نہیں لیاونا، واپس نہیں لیاونا۔ اچی آواز نال بولنا سبحان اللہ، سبحان اللہ۔ کہندے نے نبی سارے، کہندے نے ولی سارے، کہ بازی حسین گیا، کہندے نے نبی سارے۔ ہتھ اٹھا کے کہنا ہے، ہتھ اٹھا کے کہنا ہے۔ کہندے نے نبی سارے، کہندے ولی سارے، کہ بازی حسین لے گیا۔ کہندے نبی سارے، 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 سارے۔ آخری شعر، آخری شعر۔ تساں ویکھیا کہ حضرت ابراہیم علیہ السلام نے جدوں حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام نوں ذبح کرن واسطے لٹایا تے اکھ تے پٹی بنھی، اکھ تے پٹی بنھی۔ لیکن ایہہ کربلا ہے، توجہ کرنی ہے۔ ہاں، سامنے لٹایا سب زہرا دے چین نے، سامنے لٹایا سب زہرا دے چین نے، اوئے بنھیاں اکھاں اتے پٹیاں حسین نے، بنھیاں اکھاں اتے پٹیاں حسین نے، کچڑے بہائی جاندا، جھوک لٹائی جاندا، کچڑے بہائی جاندا، جھوک لٹائی جاندا۔ ایہہ دکھ سارے سہہ گیا۔ کہندے نے نبی سارے۔ ہتھ اٹھا کے ہر بندہ بولے، بندہ بولے۔ کہندے نے نبی سارے، کہندے نے ولی سارے، بازی حسین لے گیا۔ کہندے نے نبی سارے، کہندے نے ولی سارے۔ میرے ویر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ میرا حسین، میرا حسین باغ نبوت کا پھول ہے، حیدر کی اس میں جان، خون رسول ہے، حیدر کی اس میں جان، خون رسول ہے۔ اور جس کے لیے جس کے لیے یزید نے لاکھوں ستم کیے، تاج تو حسین کے قدموں کی دھول ہے، وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ حمد باری تعالیٰ توں اپنی حاضری دا آغاز کراں گا۔ ہاں، کر دے کرم رب سائیاں، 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 کر دے کرم رب سائیاں۔ میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، میں تیرے در تے آئیاں۔ کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ صدقہ حسن حسین دا مولا، جھولی دے وچ پا دے، جھولی دے وچ پا دے۔ صدقہ حسن حسین دا مولا، جھولی دے وچ پا دے۔ پا دے۔ صدقہ حسن حسین دا مولا، جھولی دے وچ پا دے، جھولی دے وچ پا دے۔ خالی ہوئی نہ جاوے، ایسا کرم کما دے، ایسا کرم کما دے۔ در توں خالی ہوئی نہ جاوے، ایسا کرم کما دے، ایسا کرم کما دے۔ در توں خالی نہ جاوے، ایسا کرم کما دے، ایسا کرم کما دے۔ واسطہ اس سوہنے دا، واسطہ اس سوہنے دا، جتیاں توں قسماں چائیاں۔ کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، میں تیرے در تے آئیاں۔ کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ بیماراں دی سوہنیا روڑیا دور ہووے بیماری، دور ہووے بیماری۔ بیماراں دی سوہنیا روڑیا دور ہووے بیماری، دور ہووے بیماری۔ بیماراں دی سوہنیا ربا دور ہووے بیماری، دور ہووے بیماری۔ اے اولاداں سب نوں دور ہووے لاچاری، دور ہووے لاچاری۔ اے اولاداں سب نوں دور ہووے لاچاری، دور ہووے لاچاری۔ سیدہ دا صدقہ مولا، زہرا دا صدقہ مولا، مولا علی دا صدقہ مولا، مولا حسن دا صدقہ مولا، حسین دا صدقہ مولا، اج سب دیاں ہون بھلائیاں۔ کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، میں تیرے در تے۔ سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ اپنے تو پھر اپنے ہیں، غیروں نے بھی مانا ہے۔ بے مثل نبی کو ہر ایک نے جانا ہے۔ ہر لب پہ رواں اس کی عظمت کا ترانہ ہے۔ اک مہک نہیں پے زمانہ تکبیر ہے۔ اک مہک نہیں پے، اک مہک نہیں پے زمانہ ہے۔ اک مہک نہیں پے قربان زمانہ ہے۔ اور رب دو عالم کا محبوب یگانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے۔ کل پل سے ہمیں جس اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، ماشاءاللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ماشاءاللہ، تمام ٹیم کی طرف سے، عثمان بھائی، مدثر بھائی، نعمان بھائی، سب کی طرف سے شاہ صاحب کو ویلکم کرتا ہوں اور شکریہ ادا کرتا ہوں کہ پیر صاحب نے اپنے زندگی کے قیمتی وقت میں سے وقت نکال کے ہماری محفل کو چار چاند لگائے۔ زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ او در زہرا، زہرا، زہرا پہ، زہرا زہرا، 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 زہرا پہ پھیلاؤ، در زہرا پہ پھیلاؤ ہویدا میں۔ آؤ در زہرا پہ پھیلاؤ ہویدا میں۔ آؤ در زہرا پہ پھیلاؤ ہویدا میں۔ ہے نسل کریموں کی لجپال گھرانہ، ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے۔ محروم کرم اس کو رکھیے نہ سر محشر۔ محروم کرم اس کو رکھیے نہ سر محشر۔ جیسا ہے نظیرہ ساحل تو پرانا ہے، جیسا ہے نظیرہ ساحل تو پرانا ہے۔ منقبت جانا شاہ۔ ہاں، نہ پوچھیے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین ہے، میرا حسین ہے، میرا بادشاہ حسین ہے، میرا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ خدا کے دین کا نام، ہر ابتدا کی ابتدا، کرم کی انتہا حسین ہے، میرا حسین ہے، کرم کی انتہا حسین ہے، میرا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ یہ بات جو کہہ گئے معین الدین، دین کی پناہ حسین ہے، میرا حسین ہے، کہ دین کی پناہ حسین ہے، میرا حسین ہے، میرا بادشاہ حسین ہے، میرا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔